کوئی ناراضگی تو نہیں نا؟ تھوڑا تھوڑا قریب ہونا جی، یہ خالی پر کرو. یہ خالی جا پر کرو جی، یہ کو کم کرو بیٹا، بہت کم کرو، السلام اچھا رکھو. الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی وقار علماء کرام، معززین محفل، دوستوں اور بزرگوں، سب تو پہلے میں اپنے میزبان دوستاں واسطے دعا گو ہاں جنہاں اج دی اس دینی محفل دا انتظام و انصرام کیتا ہے.
اللہ سارے میزبان دوستاں دی جان مال عزت اولاد رزق وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے۔ جڑے جڑے حضرات علماء کرام تساں دوستاں دی خدمت وچ قرآن و سنت دے موتی پیش فرما گئے، اللہ انہاں دے علم وچ عمل وچ حسن بیان وچ مزید برکتاں نصیب فرماوے۔ قرآن مجید دی ایک آیت مبارکہ دا ایک حصہ تلاوت کرن دی اللہ نے سعادت نصیب فرمائیے۔ اس سورت دا نام ہے سورت التوبہ، ڈاہاں پارائے رب العالمین دا قرآن پاک میرے سامنے ہے۔ اس آیت مبارکہ دے اس حصے وچ اللہ کریم نے فرمایا ہے، اے آیت دا نمبر ہے 34، زیارت کرو، کیونکہ قرآن پاک جی میں زبان نال پڑھنا ثواب ہے، قرآن مجید جی میں کنا نال سننا ثواب ہے، ایویں قرآن پاک دی اکھیاں نال زیارت کرنا ہی ثواب ہے۔ یہ آیت مبارکہ ہے۔ فرمایا جڑے لوگ سونے اور چاندی دے خزانے جمع کر کے رکھے نے تے انہاں وچوں اللہ دے رستے تے خرچ نہیں کرے دے، ایسے لوگاں نو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دردناک عذاب دی خبر سنا دے گا۔ یہ ہے آیت مبارکہ دا خلاصہ۔ مسئلہ جرا میں عرض کرنا ہے، اس آیت مبارکہ وچوں اے گل سمجھ آئی کہ سونا چاندی دا خزانہ جمع کر کے رکھنا تے وچوں اللہ دا حصہ نہ کڈنا اے کوئی چنگا کام نہیں۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بیان فرمینن کہ اساں سفر ہی چاہتے، میں اپنی سواری تے سوار ہم، سواری ہے اٹھ، صحابہ کرام دیاں جماعتاں بھی نال ہن، مکہ مکرمہ دے مہاجرین اور مدینہ طیبہ دے انصار۔ جری مہاجرین دی جماعت آئی انہاں دی زبان تے اے قرآن پاک دی آیت جاری ہو گئی، انہیں آیت مبارکہ دی تلاوت کی تھی۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ آیت نمبر 34 سورۃ التوبہ لاواں پارا۔ سونے تے چاندی دے خزانے جمع کر کے رکھنا، اللہ دے رستے تے خرچ نہ کرنا، اے جے بندہ نو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دردناک عذاب دی خبر لے لیو۔ مہاجرین صحابہ کرام آکھن لگے، اے تو سانو پتہ چل گیا سونے تے چاندی دے خزانے کوئی چنگی شے نہیں، ہائے کاش سانو پتہ چل ونیا سونے تے چاندی نالوں کیڑی شے اللہ کریم دے ہاں چنگی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماون لگے، مہاجرین دی جماعت اگر توالی تمنا ہوئے، توالی خواہش ہوئے تو آپ صلی اللہ علیہ وسلم بھی لشکر دے نالن، میں حضور صلی اللہ علیہ وسلم کل ون کے توڑا اے سوال پوچھانا،
حضرت سونے تے چاندی دے خزانے نالوں کیڑی شے اللہ کریم دے ہاں چنگی تے بہتارے؟ مہاجرین دی جماعت آکھن لگی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے تو تواڈی وڈی مہربانی ہو سی حضور سائیں کل سنوں اے گل پوچھ کے دیوا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے میں اپنے اٹھ نوں دوڑایا، آپ صلی اللہ علیہ وسلم لشکر دے اگو اگو ہن تے میں نیڑے ون پہنچا، بس میں نے اڑ بھجاون دی دے رہی، مہاجرین دی جماعت بھی سواریاں تیز چکیتیاں، میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دے کول پہنچا، مہاجرین دی جماعت بھی نال پہنچ گئی، میں عرض کی تھی اور رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم مہاجرین دی ساری جماعت پریشان ہے، کیوں خیر ہوئے؟ اللہ نے جو قرآن پاک فرمایا ہے جیرے لوگ سونے تے چاندی دے خزانے جمع کر کے رکھے دن اللہ دے رستے دے خرچ نہیں کرے دے، اے جے لوگاں دردناک عذاب دا اعلان سنا دیو۔ اور مہاجرین دی جماعت پوچھنا چاہتی ہے سونا تے چاندی دا خزانہ کوئی چنگی شے تے نہیں؟ کاش سانوں پتہ چلے ہاں اللہ کریم دی بارگاہ وچ سونے تے چاندی دے خزانے نالوں چنگی شے کیڑی ہے؟ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ترے شیاں بیان فرمائیاں، سبق آ گیا ہے۔ آپ نے فرمایا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے جیرے نال مہاجرین دی جماعت لے کھلو دن ڈس دے، ترے شیاں رب العالمین دی بارگاہ وچ سونے تے چاندی نالوں وی چنگیاں ہن۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم پہلی شے بیان فرمائی، قال النبی صلی اللہ علیہ وسلم قلب شاکر او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیرے بندے نو اللہ کوئی دنیا دی نعمت چلے وے تے بندے دے دل وچ اللہ دی نعمت شکر کرن دا جذبہ پیدا تھی ونجے، اللہ دی نعمتاں تے شکر کرن والا دل جنوں مل گیا انہوں سونے تے چاندی دے خزانہ نالوں چنگی نعمت مل گئی ہے۔ بزرگ تشریف فرما ہو او ویلا یاد کرو، نوجوانوں نو کیا پتا جیرا ساڈا پرانا دور رہی اللہ دیاں نعمتاں گھٹن تے اللہ دا شکر زیادہ آئی، ان نعمتاں ودھدیاں ویندیاں تے شکر گھٹدا ویندا، گودام بھرے پین ہلے نال واتی زمیندار کچھ نہیں جی بھوکے ہیں، شکر کو نہیں۔ قرآن پاک دے الفاظ اے میرے سامنے 13واں پارہ تے سورت دنائے سورت ابراہیم آیت نمبر 7 تے میری انگلی آخری ستار فرمایا وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ تواڈے پروردگار نے اعلان عام کر چھوڑے جے کر تساں انسان میں اللہ دی نعمتاں دا شکر کریں دے ویسو تو میں اللہ نعمتاں زیادیاں تو زیادیاں نے دا ویسا تے جے کر تساں میں اللہ دی نعمتاں دی نا شکری شروع کر دیتی پاکانوں پتہ ہونا چاہیے میں رب العالمین دا عذابی بہت ڈھائے۔ میرے سامنے 22 پارہ تے سورت دنائے سورت سبا فرمایا اعملوا آل داود شکرا وقلیل من عبادی الشکور۔ آیت نمبر 13
سورت سبا دے 22 سپارہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آئی میں دے پہ ہن ایک غریب تے مسکین بندہ نظر آیا سر تے عالی شان پگڑی نہیں پیران دے اندر قیمتی جتی نہیں جسم دے اتے بہترین کپڑے نہیں ٹانکیاں لے کپڑے پھٹی پرانی جتی تے خستہ حال انسان رو رو کے اللہ دی بارگاہ وچ حد چاہ کے دعا بیٹھا منگدا آئی حضرت عمر رضی اللہ تعالیٰ کو تجسس پیدا تھی ہے لیکن سنو تو صحیح اے غریب بندہ کیری دعا بیٹھا منگ دے اللہ دی بارگاہ وچ چپ کر کے کن دے پچھوں ان کھلوتے نا کان لینے توجہ کی تینے غریب بندہ رو رو کے بیٹھا آکھدا ہی میرا اللہ میں دنیا نہ منگدا مال تے اسباب دی دعا نہ کرے گا اللہ دنیا دی شان و شوکت نہ چاہدا میں غریب نے مسکین دی دعائے ہے اللہ میں نو اپنے تھوڑے بندہ وچوں چمڑا فاروق اعظم رضی اللہ تعالیٰ حیران رہ گئے اتنی زندگی میں تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نال گزاری اے جئی دعا تا آج تونی میں کہے بندے دی زبانی چو سنی نہیں اے جئی دعا تا جو تونی کہے بندے نو منگ دے ہوئے ڈٹھا نہیں یہ غریب بندے دی دعا دا کیا مطلب ہے بندہ رو رو کے دعا کر کے جنہوں نے اٹھی جن لگے حضرت عمر رضی اللہ تعالیٰ موڑے تے حق جا رکھا سا پچھو تے ڈٹھے تے چھل کمبا نکل گیا امیر المومنین تسا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا خالی نہ سن کے بھی بڑے بڑے غیر مسلم بادشاہ اپنے محلات ایوان دے اندر بھی کب وینے آنا امیر المومنین میرے نال کھڑوتے نا موڑے تے حد رکھی کھڑوتے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمایا پریشان تھی من دی کوئی لون نہیں گھبرا نہیں میں صرف پوچھنا ہے چاہنا تیری دعا دا مطلب کیا ہے تو جو بار بار بیٹھا تھا میں اللہ میں نو اپنے تھوڑے بندہ بھی چوچا مڑا غریب بندہ کھڑ گئے امیر المومنین تو سا قرآن پاک اس آیت غور نہیں کیتا اللہ فرمائے دے وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ میں اللہ دیا نعمتاں کھا کے میں اللہ دیا نعمتاں پا کے میں اللہ دیا نعمتاں ہڈا کے میں اللہ دیا نعمتاں خرج کر کے شکر کرنا لے بندے میرے بہت تھوڑے ہی نا میں دعا بیٹھا منگنا اللہ میں نو بھی شکر کرنا لے تھوڑے بندہ بھی چوچا مڑا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مہاجرین دی جماعت نو میرا سنیہ دے چھوڑ قلبون شاکرون یہ بندے نو شکر کرنے والا دل نصیب تھی گیا اللہ نعمت دے وے تے بندہ کے الحمدللہ ای بندے نو سونے تے چاندی دے خزانے نالوں بہترین نعمت مل گئی ہے زبان دے تالے کھول دے وہ سارے دوست ایک باری میں نے اچھا سناونے الحمدللہ میں تو حدیث پاک سناونا کہ سناونا ہے الحمدللہ اچھا آنکھو تو شرم نہ کرو ایک باری بات مل کے سارے آنکھو چاہ قرآن پاک دے الفاظ کہ میرے سامنے 8واں پارہ سورت نائن سورت الاعراف فرمایا وَالْبَدْرُ يَوْمَئِذٍ الْحَقِّ آیت نمبر 8 سپارہ بھی 8 تے سورت الاعراف دہاڑے قیامت دے اللہ دے حکم نال ترکڑی لگنی ہے ترکڑی دے ہک پرڑے بھی انسان دی نیکیاں رکھیاں ویسے روچے پرڑے وچ بندے دی زندگی دے سارے گناہ رکھے ویسے حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ بندے دا
दिहाड़े क़यामत दे नेकियां वाला परड़ा खाली होया दुनिया ते कोई नेकी भी नसी की थी सारी जिंदगी गुनाह गुनाह करेंदा रही है उन गुनाह वाला परड़ा वजनी है भारी है भरा होया ते नेकियां वाला परड़ा खाली है कौन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्हम्दुलिल्लाह तमलउल मीज़ान औ कमा कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जेरे मुसलमान बंदे दुनिया च एक बारी अल्लाह दी रज़ा वास्ते आखा है अल्हम्दुलिल्लाह इयो हिको अल्हम्दुलिल्लाह वाला कलमा आके नेकियां वाले खाली पढ़ने नू भर छोड़े सी हूं तो उच्चा सारे दो सुना उच्चा अल्हम्दुलिल्लाह अल्लाह करे दिहाड़े क़यामत दे सादा ही नेकियां वाला खाली पढ़ा भरा वने एक मसला हो गया दूजा सुने ना आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु मुहाजिरीन दी जमात नु दसा छोड़ दूजी केरी शै सोने ते चांदी दे खजाना नालों चंगी नेमत लिसानु ज़ाकिरुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जेरे बंदे नु दुनिया ते अल्लाह का जिक्र करने वाली ज़बान मिल गई है जेरा हर वेले ज़बान नाल अल्लाह नु याद कीती रखे शुक्र करने वाला दिल जिक्र करने वाली ज़बान सोने ते चांदी दे खजाना नालों ही चंगी नेमत कुरान पाक दे लफ्ज़ ए मेरे सामने 22 सिपारा ते सूरत दा नाम है सूरतुल अहज़ाब आयत नंबर 41 मेरे सामने है फरमाया या अय्युहल्लज़ीना आमनु ज़ुकुरुल्लाह ज़िक्रन कसीरा ईमान वाले हो अल्लाह का बहुत ज्यादा जिक्र कीता करो ते अल्लाह का जिक्र ए नहीं इबादत है जिस वास्ते वुदू होना भी कोई जरूरी नहीं छात की पाबंदी भी कोई जरूरी नहीं टाइम की पाबंदी भी कोई जरूरी नहीं अल्लाह नमाज का टाइम रखे रोजा का महीना रमजान का रखे हज का महीना अल्लाह मुकर्रर कीता है ज़कात साल बाद बंदे ते फर्द थींदी होंदी है हज जिंदगी दे अंदर एक बारी मालदार बंदे ते फर्ज है ते अल्लाह दा जिक्र है जे इबादत है टाइम दी पाबंदी भी नहीं ते झा दी भी पाबंदी नहीं अल्लाह दा जिक्र अज कदर नहीं ना और अल्लाह दे जिक्र दी तुहानू फजीलत भी सुनाई वना मेरे सामने 22 सिपारा सूरत दा नाम सूरत सबा फरमाया वाली सुलैमान अर्लिहा हुदूहा शहरुन वरवाहुहा शहर ये आयत नंबर 12 है हजरत सुलेमान अलैहिस्सलाम हवा नु हुक्म देंदे हन मेरे तख्त नु उड़ावना शुरू कर कोई छोटी जितनी कुर्सी तो नहीं होंदी 4,000 वजीरा दियां कुर्सियां भी नाल विछियां हुई होंदियां हन ते महीने दा सफर हवा एक दीवार दे अंदर करवा छोड़े दी आई महीने दा सफर हवा एक रात विच करा छोड़े दी आई कुरान पाक दे लफ्ज़ हुदूहा शहरुन वरवाहुहा शहर 24 घंटे एक दिन ते एक रात 2 महीने दा सफर करवा देंदी है हवा ते नाल पक्खू ते परिंदे पर खिड़ा के छां करके भी नाल नाल उड़ते रहने हन हजरत सुलेमान अलैहिस्सलाम तख्त दे उत्ते तशरीफ फरमा थी गए वज़ीरां दियां कुर्सियां भी नाल विछियां हुई हवा नु हुक्म दिता ने मेरे तख्त नु उड़ा फिर
فلانے مقام تے پہنچا پرندہ پر کھڑا کے چھان نال نال کیتی ہوئی اڑ دے ویندے ان حضرت سلیمان علیہ السلام دی شاہی سواری اے تخت سلیمانی ایک غریب بندے دی زمین دے اتو گزرے مسکین دے غریب بندہ بڑی حل بڑی وچ حل چلے دا کھڑوتا ہئی جس ویلے تخت سلیمانی اتو گزرا غریب بندے دی تک پئیے مسکین بندے دی زبانی چو نکلے سبحان اللہ کیا کھا نہیں شرم نہیں کرنی کیا کھا اور میں فضیلت سنے نا وقت آکھن دا لطف آسی سبحان اللہ اور حضرت سلیمان علیہ السلام کا پتہ نہیں لگا او تا ہوا وچ فضا وچ تے غریب بندہ تلے جو کھڑوتا ہی سبحان اللہ کھڑا لا حضرت سلیمان علیہ السلام سنن تے پاویں نہیں رب رحمان تا سننا لے اللہ ہر دی سن دے ہر ویلے سن دے ہر جا تو سن دے قرآن پاک دی الفاظ اللہ تیرے سمجھاون تو قربان ونیا اللہ زبان دیاں کیویں نہ سن سی رب العالمین تا دل دیاں بھی سن دے 26 پارہ سورت نائے سورت قاف آیت نمبر 16 میرے سامنے ہے فرمایا نعلم ما تو وسوسو بہی نفس ہوں میں تا کائنات ہر انسان دے دل دے خیال تے ارادے بھی جانن والی ذات یہ اللہ دل دی نیت جان دے اور زبان دا سبحان اللہ کی میں نہ جان دا اسی اور رب العالمین فرمائے میرے پیارے پیغمبر حضرت سلیمان علیہ السلام جیری جہاں تے تورا تخت پہنچ چکا ہے اگو تے نہیں وجنا پچھو تے ولو اللہ کرے پاسے وجنا ہے اگر جیتا غریب بندہ حل چلے دا کھلوتا ہے اپنے تخت اٹھائیں اتار چھوڑو زمین یہ تخت اتر آیا وزیر بیٹھے رہا میں تو سا اترو میرے پیغمبر حضرت سلیمان علیہ السلام اللہ دے آنکھیں نال تخت اتلے اترے فرمایا غریب بندے علی پاسے ٹوڑ کے ونیو غریب بندہ حقا بکا کھلوتا ہے جنہ دے بادشاہ انسانہ دے بادشاہ پرندہ دے بادشاہ ہوا دے بادشاہ نکے جتنے ٹکڑے دے نہیں پوری دنیا دے بادشاہ دو مسلمان بادشاہ ایسے گزرے جنہوں نے اللہ پوری دنیا دی بادشاہی عطا کی تھی آئی کیا ابھارتے کیا نلہاتے کیا ابھاتے کیا لمحہ حضرت ذوالقرنین ہک 16ویں پارے چنہ دا قصہ تے حضرت سلیمان علیہ السلام دو ہن اساں درس قرآن و حدیث دی محفل چیں تے کوئی بڑا بندہ آونجے وزیر ایم ایل اے ہے بادشاہ حیران تھی میں نے سارا تساں سے غریبہ کن تے جتاں ساری دنیا دا بادشاہ ود پیغمبر او اللہ تساں اور رب العالمین فرمایا میرے پیارے پیغمبر سلیمان علیہ السلام غریب بندے نال ون کے ملاقات بھی کرو تے میں اللہ کریم دا سنیہ بھی دیو حضرت سلیمان علیہ السلام آکے ملاقات کی تھی حیران کھلوتے دیہاتی بندہ فرماون لگی اللہ دا سنیہ سنگھن لَتَسْبِيحَةٌ وَاحِدَةٌ خَيْرٌ مِّمَّا أُوتِيَ آلُ داؤد مسکین بندہ اجڑتا میرا خالی تخت لٹھائی بھی تیری زبان جو نکلے سبحان اللہ اللہ کریم نے سن کی دئی اجڑتا تے میرے محلات بھی نہیں ڈٹھے خزانے بھی نہیں ڈٹھے اجڑتا تے میں سلیمان علیہ السلام دے سارے لشکر بھی نہیں ڈٹھے قرآن پاک دے الفاظ ہیں وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ من الجن والانس والطير فهم يوزعون آیت نمبر
نمبر 17 سورۃ النمل تے 19واں پارہ اے حوالہ ہے. ساری دنیا دے جنات حضرت سلیمان علیہ السلام دے تابعان، ساری دنیا دے انسانات تے حضرت سلیمان علیہ السلام دی بادشاہی آئی. پوری روئے زمین دے پرندہ تے حضرت سلیمان علیہ السلام دا حکم چلدا آئی. اجڑتے میری بادشاہی دا نمونہ نہیں ڈٹھا، محلات تے خزانے نہیں ڈٹھے. اجڑتے میں حضرت سلیمان علیہ السلام دی شان و شوکت نہیں ڈٹھی، صرف میرا تخت ڈٹھائی دے زمان یوں نکلے سبحان اللہ. اللہ کریم دا سنیہ آئے ہیں. میں سلیمان علیہ السلام دے محلات، میں سلیمان علیہ السلام دے خزانے، میری ساری سلطنت، میری ساری بادشاہی، میری ساری حکومت، میں سلیمان علیہ السلام دا تخت بھی اے شیعہ اتنی قیمتی نہیں جتنا تیری زبان دا ایک سبحان اللہ قیمتی ہے. حضرت او کیوں دا جواب سننا ہے. قرآن دا حوالہ کھلے نا. تواڈے محلات، تواڈی شاہی، تواڈی سلطنت، تواڈا تخت، تواڈے خزانے اتنے قیمتی نہیں جتنا میں غریب کی زبان دا ایک سبحان اللہ والا کلمہ قیمتی ہے. کیوں؟ حضرت سلیمان علیہ السلام فرمایا انہا میری دنیا دی ساری نعمتوں دے فنا آوے سی، سبحان اللہ کے جیدی تعریف پیا کرے دیں اللہ دے فنا نہیں آمنی. 19واں پارہ سورت نام سورت الفرقان فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ. آیت نمبر 58 سورت الفرقان تے 19واں پارہ. بھروسہ رکھو میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم اونچی دی ذات اللہ دے اتے جندے تے موت کدئی بھی نہیں آنی. 27 پارہ سورت دنا سورت الرحمن فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. آیت نمبر 26-27 زیارت کرو. 27 پارہ سورت الرحمن. زمین دی ہر نعمت فنا آمنی ہے، اگر فنا تو پاکے تو صرف رب العالمین دی ذات ہے. خلاصہ سنو، شکر کرنے والا دل مل گئے تے اللہ دا ذکر کرنے والی زبان مل گئی. دنیا دے سونے تے چاندی دے خزانہ نروی قیمتی نعمتے. ہن میں اپنی ماما بھیڑا واسطے مسئلہ شروع کرنے لگا. تساں دوستاں واسطے فائدے تو خالی نہ ہو سی. نمبر 3 سید البشر صلی اللہ علیہ وسلم فرمایا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے جو مہاجرین دی جماعت پریشان ہے، سونے تے چاندی دے خزانے نالوں سانو چنگی نعمت دا پتہ لگ ونیا. شکر کرن والا دل ایک، ذکر کرن والی زبان دو. تے نمبر 3 زوجتن صالحتن. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جنہیں بندے نو نیک بیوی نصیب تھی گئی، نیک بیوی دنیا دے سونے تے چاندی دے خزانے نالوں بہت زیادہ قیمتی دولت ہے. میری 4 انگلیاں دیکھنیاں، نظر میرے لامنیاں، سر چاہو. آپ صلی اللہ علیہ وسلم نیک بیوی دی 4 نشانیاں بیان فرمائیاں. میری امامہ بھیڑا سنیں. قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا سلت خمسها وصامت شعرها وأحسنت فرجها وأعطت بالها فلتدخل من أي أبواب الجنة شاءت. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا جیری مسلمان بیوی 5
نماز پابندی نال پڑھی رکھے ایک نمبر 2 رمضان شریف دے فردی روزے رکھے نمبر 3 عزت دی حفاظت کرے تے نمبر 4 خامد دا آقا منے جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل تھی ونجے اول تو ساڑیاں ماما بھیڑا نماز پڑھی نہیں شادی تے ونجنے 3 سوٹ تبدیل کرے سے نہیں تے نماز کا ٹائم تھی گئے بہانے کے بال میرے کپڑے پلیت کر چھوڑے میں ہوں نماز کی میں پڑھا تے ساڑی نلیکی نہیں جڑے میں نماز نہ پڑھتا میری اماں کی میں نماز پڑھ سی میری دھی کی میں پڑھ سی میں گھر نو تھانا میں مسجد نو تھانا سمجھی کھلوتا میرے گھر والے کی میں نمازی پڑھ سے تو سا نراز سی گئے میں نماز کا پابند ہو رہا تو گھر نو آکھا نماز دی پابندی کرو نا میں جو اللہ دے در تے آکے اللہ دا سجدہ نہیں دیتا میں دھی بھیڑ نو کی میں اکثر نمازی پڑھوں دنیا یاد ہے دنیا دا ٹائم ہے چونکا تے زندگی گزر گئی سینا ماما ساری زندگی گزر گئی نوجوانہ دی موبائلہ تے فلمیں دے سے زندگی گزر گئی 5 ٹائم اللہ دے کھاری جو آواز آندھی پئیے حی علی الصلاۃ حی علی الفلاح ایک کامیابی نے آؤ اللہ دے در تے سنائے لوگ رومن برکت کی میں آسی گھاری چ رحمت کی میں آسی سنو حضرت موسیٰ علیہ السلام دی خدمت کبدے کمدے ڈردے ڈردے ہی گترے میں تا پہنچی عرض کر لگی حضرت کلیم میں گناہگار مائیاں ہی غلطی کر کے یہاں تسا دعا کرو جو اللہ میری غلطی معاف چا کرے الفاظ میں محتاط بولے سا میں سجیدہ بننا میں نو حیاء ہونا ہے 2 مسئلے سمجھ آگئے حضرت موسیٰ علیہ السلام پوچھا کیری غلطی دے گناہ کی تئی میں دعا مانگنا کیوں یہ عقیدہ رکھنے میں سمے سارے دوستاں بزرگانے اللہ دا ہر پیغمبر وڈے گناہ تو ہی پاک چھوٹے گناہ تو ہی پاک گناہ کرنا تا پاک دی گل ہے اللہ پیغمبر دے دل وچ گناہ دا خیال تک بھی نہیں آمنے دا تے باقی جتنے بندے ہوندے کوئی نہ کوئی غلطیاں تے گناہ تے کمی بیشی تھی ویندی ہوندی ہے حضرت موسیٰ علیہ السلام فرمایا کیڑا گناہ کیتا ای اسے دی دعا کرے سا اللہ اے فلانا گناہ دا معاف کر ایک مسئلہ تے سمجھ آ گیا اوترے میں دے جیندی آئی تے جیندے پیغمبر تو دعا کراؤن واسے آئی مسئلہ سمجھ آ گیا جیندے بندے تو دعا کراؤنا جیسے ہر جیندے بندے تو دعا نہیں کراؤنی رواج بن گیا سا یہ رہا ملے جی میرے واسے دعا کریں نہیں دعا بھی ہوں جیندے بندے تو کراؤنی ہے یہ رہا ایماندار موحد ہوئے جیرا ایماندار موحد نہیں اس تو دعا بھی نہیں کرامنی اس تو دم بھی نہیں کرامنا وہ جو شرک کرنا لاویا شرکیہ لفظہ نال دعا چمنگے وقت وہ جو شرک کرنا لاویا شرکیہ لفظ پڑھ کے دم چکرے وقت نا دعا بھی ایماندار موحد تو کرامنی ہے تے دم بھی ایماندار موحد تو کرامنا ہے چیدے ایماندار تو دعا کرامنا جیسے تے جرا ایماندار ایمان دی حالت دی دنیا تو ٹر گیا ہے اون دی بخشے دی دعا کرنا جیسے روجہ مسئلہ سمجھ آیا حضرت موسیٰ میری انگلیاں دیکھنی ہیں حضرت موسیٰ علیہ السلام دا صاحب قرات ہونا برحق صاحب کمالات ہونا برحق صاحب معجزات ہونا برحق لیکن دل دا حال جاننا صرف رب العالمین دا حق اتنی شان دے رتبے والے پیغمبر موسیٰ علیہ السلام اگر دل دا حال جان دے ہوں دے تا عورت تو پوچھن دی کوئی لوڑ نہیں کیرا گناہ کی تئی تو صحیحتا ایسا جواب دے دیو میں پریشان تھی میں نا قرآن سچے اچھا کو تا 28 پارا
سورت دنا سورت التغابن، یہ میرے سامنے سورت التغابن کھلی ہوئی ہے، آیت نمبر 4 تے میری انگلی ہے۔ فرمایا واللہ علیم بذات الصدور، اللہ کریم تو بغیر کوئی بھی انسانہ دے دلان دا حال نہیں جاندا۔ حضرت کلیم پوچھے کیڑا گناہ کر گئی؟ ترے میں تو کمدی ڈردی ردی آنکھن لگی حضرت میرے تو غلط کام تھی گئے تے غلط کام تو بعد میرا بال جم پیے، میں اپنی غلطی دے پردہ پاون واسطے معصوم پتر نو قتل کر کے آ گیا۔ کیوں؟ ترے میں دی اولاد تھی دیئے دو طریقہ نال، یا ترے میں دی شادی تھی ونجے، یا ترے میں دی عزت قسم دا داغ تے دھبا لگ ونجے۔ جے کر برادری دے قوم قبیلے لے پوچھ دے او ظالمہ تری تا شادی بھی نہیں تھئی، بال کی میں جم پی آئی، معلوم تھی دے تیری عزت محفوظ نہیں رہی۔ میں گناہ کو مٹاون واسطے پردہ پاون واسطے بال نو قتل کر گیا وڑیا، تو سان دعا منگو چاہ جو اللہ میری غلطی معاف چا کرے۔ حضرت موسیٰ علیہ السلام دا چہرہ غصے تورت لال ہو گیا، فرماون لگی اخرجی یا فاجرہ، او خلق کردار علی ترے میں تھا، ایدی وڈی مجرم تے گناہگار مائی، نکل من میری محفل چوں، میں تا تیری شکل بھی نہ دیکھنا چاہتا۔ ایدی وڈی گناہگار ترے میں پہلے پریشان آئی۔ حضرت موسیٰ علیہ السلام جلال بھی چاہ کے جرے دڑکا دیتا، زیادی پریشان تھی گئی۔ ترے مدنے منہ موڑے ٹور پئی محفل وچوں، رب العالمین نے حکم دیتا ہے جبریل فرشتہ جلدی پہنچ۔ 16واں پارہ سورت دانائے سورت مریم، فرمایا وما نتنزلو الا بامر ربک، میرے سامنے سورت مریم 16واں پارہ آیت نمبر 64 دے اتے میری انگلی ہے۔ جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکدے۔ جبریل فرشتہ آئے موسیٰ علیہ السلام دی خدمت وچ، رب العالمین دی اجازت تے حکم نال جبریل فرشتہ کہنے لگا حضرت مینوں اللہ کریم نے بھیجا ہے، رب العالمین تورے تو پوچھدا پیا ہے تو صحیح ترے میں واسطے کیوں بخشی دی دعا نہیں کی تھی؟ کیوں جبریل؟ نا اللہ پاک پیا فرمائے دے تواڈا کیا خیال ہے میرے پیغمبر؟ قتل برا کم ان تو وڈا اور گناہ کوئی نہیں دنیا وچ۔ حضرت موسیٰ علیہ السلام حیران رہ گئے، قتل بھی وڈا گناہ، برا کم بھی بہت بڑا گناہ، اس تو وڈا گناہ کے راؤ سی؟ جبریل دا جواب سنے، تشریف رکھو جی، تشریف رکھو۔ آیا نے سبق دا نچوڑ پھر لکھا ہے، جبریل فرشتہ کھڑ لگا اللہ دا سنیا اے دوئے بڑے گناہ ان برا کام تے قتل کبیرہ گناہ ان بہت جرم اللہ کریم دی نظر وچ، لیکن اللہ دا سنیا ہی وے جان بوجھ کے ایک فرض نماز چھوڑنا اے برے کم تے قتل دوئی وڈا گناہ اے۔ قاتل ایڈا وڈا مجرم نہیں، برے کردار اللہ بندہ ایڈا وڈا گناہگار نہیں جتنا ایک فرض نماز جان بوجھ کے چھوڑن اللہ بندہ مجرم تے گناہگار ہے۔ آج حالات کیا ان
پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاوے نیوی قبر اندھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاویں ایویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چل سی جس ویلے منہ تے آسی مٹی 5 ٹائم دی نماز دی پابندی کرن والی بی بی ایک رمضان شریف دے فردی روزے رکھن والی بی بی 2 تے نمبر 3 احسنت فرجہا جری مسلمان بی بی اپنی عزت دی حفاظت کرے بیٹا بہن بچے کو بلاؤ پیار میرے دیکھو پیچھے نہیں دیکھ رہا ہوں تو حدیث سنا میری امامہ بہنا سنیں حضرت صاحب رحمت اللہ علیہ تابعین جڑے ایماندار نو صحابہ کرام دی اللہ دے واسطے صحبت نصیب تھی خاتم ایمان تے تھی ہے او تابعی حضرت صاحب رحمت اللہ علیہ ملاقات کرن واسطے گئے حضرت ابو سعید رضی اللہ عنہ دے گھر وچ حضرت ابو سعید گھر وچ نفلی نماز پڑھدے کھلوتے ہن اے بھی مسئلہ سنی منجے قال النبی صلی اللہ علیہ وسلم لا تجعلوا بیوتکم قبورا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اپنے گھرانوں قبرہ نہ بنایا کرو یہ قبر دے اندر نماز نہیں تھی دی مطلب گھر دے اندر بھی نماز پڑھنا چھوڑ لیو فرض نماز مسجد جو پڑھن دا ثواب زیادہ ہے تے نفلی نماز گھر پڑھن دا ثواب زیادہ ہے نماز پڑھ دے حضرت صاحب نال بن کے بہ گئے نیوے حاج صاحب بیٹھن حضرت ابو سعید نماز پوری کرے سن تا گل بات کرے سان جرے کم نہ لایا وڈا بیڑا آئی گھر دی چونڈی چ خجیاں دے درختن کہیں شہ دے ٹرن دی آواز آئی پتے کھڑکے حضرت صاحب رحمت اللہ علیہ اٹھے دیکھ دن خوفناک سپ آئی حدیث پاک وچ آیا حضرت صاحب رحمت اللہ نے مارن دا ارادہ کیتا حضرت ابو سعید رضی اللہ تعالی نماز وچ اشارہ کیتا جو سب نو نہ مارے اتنا اشارہ مننا نہیں نفلی نماز وچ حضرت صاحب نال بہ گئے کمال ہے میں سب مرے نا مارن نہیں دے حضرت ابو سعید رضی اللہ تعالی جڑے سلام پھیرے فرمان لگے بھائی جان میرے تو پوچھتا صحیح کیوں تینوں روکن سب نو نہ مار جی جی دسو حضرت ابو سعید رضی اللہ تعالی اے دیکھ ایک کوٹھا نظر آندا پی ایک کمرہ جی حضرت ابو سعید رضی اللہ تعالی فرمایا ساری برادری دا نوجوان نہیں اوندا کمرہ نوی نوی شادی تھئی اس آپ صلی اللہ علیہ وسلم دے حکم نال روزانہ سویرے تو گھن کے لپار تئیں خندق کھٹے داران دا باقی صحابہ کرام نال اے بھی دو جملے سنو چاہو آپ صلی اللہ علیہ وسلم کو پتہ لگا مکہ والے دشمن حملہ کرنا چاہتے ہیں آپ نے صحابہ کرام نال صلاح کی تھی دشمن دی تعداد بہوئے اسلحہ بھی زیادہ ہے آکے سارے تے حملہ آور تھیونا چاہتے ہیں انہوں کیا کرنا چاہیے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نورائے لیتی حضرت میں ایران دا رامان اللہ سارے ایران جی رواج آئی دشمن دی طاقت زیادی ہو گیا اساں شہر دے باہر خندق کھڑ گھندے ہوں دے آسے
بڑا ٹویا چا کھٹا تاکہ دشمن کراس کر کے سرے دونی پہنچ نہ سکے خندق جا کھٹے نے ہیں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم سلام پسند آئی مدینہ شریف دے ترے پاسو پہاڑن ایک پاسو دشمن دے آمن دا خطرہ ہے آپ نے صحابہ کرام نو حکم لے لیتا خندق کھڑنی شروع کر لے ہو حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ فرماون لگے ایک کمرے دا مالک جرا نوجوان عیسانی برادری دا بندہ ایک خندق کھٹے نہ ہوندہ ہے تو پارہ دے ٹیم آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت ہی حاضر تھی ویا حضرت میں اپنے حصے دا کام کر گھتے میری نمی نمی شادی تھئیے اجازت ہوئے تب میں گھر چلا ونیا سویرے آوے سامنے آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نال بڑے مہربانن یارواں پر سورت دا نام سورت التوبہ فرمایا بالمؤمنین رؤوف الرحیم یہ آیت نمبر 128 آخری سطر سورت التوبہ 11واں پارا ایمان والے صحابہ کرام نال آپ صلی اللہ علیہ وسلم بڑے مٹھے تے مہربانن آپ فرمین نوجوان چلا ون کلا ون یہ ٹھیک ہے حضرت ہجری وار نوجوان نے کم کی تاعت چھٹی منگان آئے حضرت میں گھر چلا ونیا کلا ویسا قال النبی صلی اللہ علیہ وسلم خذ علیک حجرک آمنے میں نوجوان خالی ہتھے نہ گیا کر کیوں جرے رستے تو گزر کے تو مدینہ شریف گھر وینا ہونے رستے دے یہودیاں دے محلے ہیں تے یہودیاں سا مسلمانہ دے سخت دشمنی مطا تے وہ خالی ہاتھ دے کہ کوئی یہودی نقصان نہ پہنچاوے کوئی نہ کوئی ہتھیار نال رکھا کر نوجوان نے نیزہ چچائے خیال کرے سبق آگئے میری امامہ بھینا سنیں جرولے نوجوان گزر دے یہودیاں دے محلے وچوں اپنے مکان دے بوئے تے پہنچے بیوی گھر دے بوئے دے بارو کھلوتی آئی ساتھی میرے دیکھو بوئے دے بارو نوجوان کو غیرت آئی میری گھر آلی نوں تا چار دیواری تے ویڑے دے اندر پامنا چاہی دا ہائی بوئے دے بارو کیوں کھلوتی ہے قرآن پاک دی آیت 22 پارا تے سورت دانائے سورت الاحزاب فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ صفحہ 22 پارا سورت دنا سورت الاحزاب اللہ فرمائے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والیوں تو سان گھر دے اندر رہیاں کرو تے جیویں دور جاہلیت وچ ترمتیاں ہار سنگھار کر کے بیر نکل دیا ہن ہار سنگھار کر کے بغیر پردے دے تو سنبار نہیں نکلنا جس لئے نبی سونے دی گھر والیاں کوئی حکم ہے باقی امتیاں عورتوں بہر نکلن دی کی میں اجازت ہو سکتی ہے بہر کھڑوتی ہے بوئے تھے نوجوان نے نیزہ چاہے غیرت بھی چاہ کے جذبے وچ اپنی بیوی نو نیزے نال قتل کرن لگے انہیں نیزہ چاہیس بیوی دی دھاڑ نکلے صبر کر صبر حوصلہ صبر کر پہلے میرے کو پوچھتا صحیح کیوں میں بوئے دے بارو کھلوتیاں پوچھتا صحیح انہیں نیزہ مارن لگے کیوں بیر کھلوتیاں تھے اسے بھی چاہیے تیکو دا گھر دے اندر ہونا چاہیے دائی بیوی چیخ مار کے آکھن لگی حوصلہ کر اندر دوان کے دیکھ گھر وچ کری شے نوجوانی میں نیزہ چاہ کے گھر دے اندر پہنچے
منجے تے چار پائی دے اتے خوفناک سپ لٹا پیائی گھر والی آکھن لگی اسے دے ڈر دی وجہ تو میں باہر کھلوتیاں گھر اور بندہ کوئی نہیں سارے جو جوان خندق کھٹن گئے ہوئے ہیں آپ صلی اللہ علیہ وسلم دے نال میں ہوں کمزور کی نہیں خوفناک سب دیکھ کے بھی ڈر لگ دے نوجوان نے نیزہ چاہ کے سب نو مارے جی میں سوئی دے اندر دھاگا پو چھوڑے دے ہوئے میں سب نو نیزے دے اندر پو چھوڑا چاہیا اس سب جیندہ آئی نیزہ اپنے گھر دے سین دے اندر گاڑ چھوڑا اسے سانپ نو موقع لگ گئے نوجوان نو ڈگ مار گئے اور حضرت ابو سعید رضی اللہ عنہ فرمانے لگے ایسا برادریاں نو پتہ نہیں لگ سکا جو نوجوان فوت پہلے تھی ہے یا سب پہلے مر گئے کٹھے دوئے دنیا تو ٹر گئے اساں ساری برادری دے بندے رل کے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی خدمت جی پہنچے اساں من کی عرض کی تھی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اے ساری برادری دا نوجوان نوی شادی تھی اے واقعہ بن گیا سب لڑ گیا نوجوان فوت تھی گیا تو سا دعا منگو جو اللہ ہی نوجوان نو جیدہ کرے جا اچھا نسو تو اللہ کر سکتے تو سا آگ سو تو میں حوالہ کھولے سا کر سکتے میں حوالہ لکھے نا بیٹا آرام کر کے بہونا مہربانی کرو میرے دیکھو بچے نو بلاؤ بھائی پیار نہ اے میرے سامنے پہلا پر ہر گل نال جو قرآن دی دلیل دے تو اس سے بڑی سچائی ہے سب کوئی ہے پہلا پارا سورت کا نام سورت البقرہ فرمایا وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ آیت نمبر 72 اے دیکھو حوالہ حضرت سب پہلا سبق نہیں کھولا منا حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ آئی ایک بندہ قتل تھی گیا قاتل دا پتہ نہیں لگتا کہ قتل کی دے حضرت موسیٰ علیہ السلام ہی پریشان میں موجود ہوں تے قاتل دا پتہ نہ چلے موسیٰ علیہ السلام دی قوم علیہ دوجہ دی الزام لمن لگ گئے قتل لکامن واسطے تین مرا اسی سکے نہیں تیرے نال جو رولا ہنس بتا تین قتل کی نہیں جی تیرے نالی تے ناراضگی ہنسنا ایک دوجہ دی الزام لمن لگ گئے جو قتل لک ونجے اللہ فرمے دے واللہ مخرج ما کنتم تکتمون جیری شاید اسا لکامنا چاندے آوے میں اللہ ظاہر کرنا چاہنا ہم تے اللہ ظاہر کرنا چاہے لکا کوئی بھی نہیں سکتا اللہ ان کیا کرنا ہے فَقُلْ نَزْرِبُوهُ بِبَعْضِهَا میں دیکھو اے جڑا لاش پئی سامنے قتل تھیا پیا جیا اللہ فرمایا حضرت موسیٰ علیہ السلام این بندے دے پیرا کو آپا دیج ملاو چاہ یا ہاتھ ناب کے جسم نال ٹکرا چھوڑو یا دعا ہتھانو آپا دی ٹکرا چھوڑو موسیٰ علیہ السلامی نے کیتا کذالک یحیی اللہ الموتا اللہ کریم نے اپنی قدرت نال لا دے واسطے مقتول نو جیندہ چا کیتا جیندہ تھیے آنکھ لگا میرا قاتل میرا بھتریجا ہوئے کیوں جو چاچا اوترا ہائی اولاد کوئی نہ سا ہائی بڑا دولت مند مالدار بھتریجے سوچے جتنے
ایویں تو نہیں چاچا فوت نہیں تھیندا ایندی مال تے دولت میں قبضہ کیویں کرے ساں قلعے دی دیوار تلے بلا کے چاچے کو گھن گیا قتل کیتا اس اللہ کریم دی قدرت نال مقتول منٹ واسطے جیدا تھی ہے قاتل دا نا دسے تے دوبارہ مر گیا ہن مسئلہ کیڑا سمجھ آیا کذالک یحیی اللہ الموتا فرمایا جی میں اللہ ہی مقتول کو اپنی قدرت نال جینا کیتے ایویں میں اللہ دہاڑے قیامت دے اپنی قدرت نال مویاں کو جینا کرے ساں مانا سنا نہیں مویاں کو جینا کرے یہ قبر والے پہلے تو جیدے پہن تا جیدے نا اسا جو جیدے بیٹھے میں دیکھو اسا جو جیدے بیٹھے ساکو کو جیدہ کرنے دی لوڑ ہے جیدے ہیں جے قبر والے پہلے تو جیدے پہن جیدے نو جیدہ کرنے دی کیڑی لوڑ ہے مویا نو میں اللہ اپنی قدرت نال ایویں جیدہ کرے ساں جویں اپنی قدرت نال ای کو جیدہ کیتم ایک تا مسئلہ ہے سمجھ آ گیا دیہاڑے قیامت دے مویا نو اللہ جیدہ کرے سی قبر والے مردہ ہن جیدے کوئی نہیں لیتا جیدے نو جیدہ کرن دی کیڑی لوڑے تے دوسرا مسئلہ اے بھی قرآن پاک نال سمجھ آ گیا یہ موت تو بعد موئے این زبان نال بول دے ہوں دے تو اللہ فرماوے آچا موئے بول دے ہوں دے میں نے کلیم پچھو چاہ جو تیرا قاتل کون ہے یہ موئے بول دے ہوں دے موت تو بعد زبان نال تو انہوں جیدہ کر کے قاتل دنا اخوامن دی کوئی لوڑ نہیں موئے گلہ نہیں کرے دے موت تو بعد زبان نال بے شک سنامنا کے چانا ملا جیدہ کر سکتے دیکھو کہاں حضرت نوجوان نو سپ لڑ گئے تو سن دعا کرو جو اللہ جیدہ کرے جا وقت وہ مسئلہ صحابہ کرام آمنہ دلال دی خدمت جی پہنچے دعا کرو جو اللہ جیدہ چا کرے اے بھی مسئلہ دل دی تخفیہ دل لکھے دے آپ صلی اللہ علیہ وسلم دنیا دی زندگی نال زندہ ہن صحابہ کرام آپ تو دعا کرویندے ہوندے ہن تے آپ دی وفات تو بعد ایک بھی صحیح حدیث نہیں کہ حضور صحیح دی وفات تو بعد کہ صحابی نے آپ دی قبر تے من کے دعا کرائی ہوئے تو آدھے تھل دے بندے ٹر دے حج عمرے تے اکھے جی نبی سونے دی قبر تے من کے میرے واسطے دعا کرواویں اے عقیدہ صحابہ دا نہیں بے شک بخاری شریف دی حدیث سنی منجے حضرت عمر رضی اللہ تعالی زمانہ آئی بچے کو پیار نال بہر بھیجو بھائی کہ بھولا بھالے تو بہر بھیجو اور میں گل کرا تو سے نراسی بیسو ماما سنبھال نہیں سکدیاں بالا کو جل سے ہی بھیج چھوڑا مولی صاحب سنبھالے انہیں ٹھیک کاسا چاہیا ہے میں دیکھو روڑا پہ گیا مدینہ طیبہ وچ بارشاں بند تھی گئیاں قحط پہ گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دی جماعت نہ اللہ کے پہنچے مدینہ شریف تو باہر میدان وچ آپ دے چاچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے تو سان دعا کرو جو اللہ رحمت دی بارش دے وے اللہم انا کنا نتوسل الیک بنبینا اللہ نبی سونے دنیا تے زندہ ہن اسا آپ تو دعا کرویندے ہوندے اسے حضور دنیا تو ٹر گئے آپ دے چاچے تو دعا کرویندے پئے حضرت عباس نے دعا کی تھی کہ صحابی نہیں آکھا حضرت عباس نے بھی نہیں آکھا نبی سونے دی قبر تے ون کے دعا چا کرویندے ہیں صحابہ کرام دا عقیدہ ہوندا جو وفات تو بعد بھی حضور سید دعا کراونا جیسے تا مدینہ شریف تو باہر ون کے حضرت عباس تو دعا کراون دی کوئی لوڑ نہیں آپ دی قبر مبارک اس ویلے نظرہ دی ای بی بی عائشہ دے حجرے وچ حضور سید دی قبر تے ون کے صحابہ دعا کیوں نہیں کرائی ہن میں دیکھو
قبر منور اتنے حضرت عائشہ رضی اللہ تعالی دا حجرا اودے باروں لکڑی دی 5 کونا لی بند دیوار عمر ابن عبدالعزیز رحمت اللہ علیہ بنوائی آئی اودے باروں نور الدین سنگی دی بند سیسا پلئی ہوئی دیوار اودے باروں ترکیاں دی بڑی ہوئی بند دیوار ترکیاں لی دیوار دے اتے سامے رنگ دا پردہ صدیاں گزر گئیاں سینکڑا سال گزر گئے آپ سیدی قبر مبارک آج تو نہیں کہ بندے بھی نہیں ویکھی کوئی کھڑکی نہیں کوئی روشن دان نہیں کوئی سوراخ نہیں کوئی دروازہ نہیں تے اس ویلے تک قبر سامنے آئی حضرت عمر دا دور آئی کیوں دعا ون کے نہیں کروائی ہر رونے چاہیے بندے ہو زندگی وچ آپ تو حضرت نوجوان فوت تھی گئے سب لڑے دعا کرو اللہ جیندہ چکرے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا استغفروا لأخیکم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے ہن جیندہ نیوے تھیندا یہ اللہ ٹائم لکھا آئی یہ پورا تھی گیا انہی دی بخشی دی دعا کرو جو اللہ دا اگلا جہان سوکھا چکرے کہ آپ نے فرمایا مدینہ شریف دے راون والے میرے صحابہ آج تو باپ کا وہ گھر یہ سب نظر آئے سب نو مارنا نہیں کہ کرنے حضرت آپ نے کہا صاحب نظر آوے پہلی دیواروں کو بھائی نکل بھائی سارے گھر ہی چون کیوں میرے گھر والا نے دوجی دیوار صاحب نظر آوے وقت اعلان کو میں تینوں کل نہیں آکھا میرا گھر چھوڑ من اجر تو نہیں نکلا تیجی دیوار صاحب نظر آوے وقت اس وقت یار دوسری دیوار تھی گئی ہے میں تیری منتاں پیا کرنا میرا گھر چھوڑ من تو نہیں پیا نکلنا ترے دیوار اعلان کرن تو بعد چوتھی دیوار سب نظر آوے مدینہ شریف دے کہ مکان اتنا سب نو مارا کرو کیوں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بہت سارے جنات میں آمنہ دلان صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک دے مسلمان تھی گئے اوے مسلمان جن سب دی شکل بن کے گھران دے اندر ٹھردے پھر دے رامن تو سترے دیوار اعلان کیتا اگر مسلمان جن ہویا سب دی شکل والا گھر چھوڑ کے نکل ویسی تے جے کر چوتھی دیوار نظر آوے تاں دا سر کٹنا ہے کیوں او مسلمان جن نہیں او کوئی شیطان ہے یا کوئی سچی مچی دا سب تے حضرت ابو سعید فرماون لگے میں نماز پڑھتا پیا ہم تسا سب نو ڈٹھے او خجیاں دے درختاں وچ تسا اٹھی کے مارن دا ارادہ کیتا ہے میں تو نماز دی اشارہ کیتا ہے جو مارنا نہیں کیوں جو حضور سے فرمایا ترے دیوار اعلان کرو چوتھی دیوار مارو حدیث مکمل ہو گئی مسئلہ جرا میں وچوں سمجھاونا چاہنا نوجوان نے تا چاہ کے بیوی نو مارن لگا ہائی جو بوئے دے پہر کیوں کھلوتی ہے سبق یاد ہے چپ کر بیٹھے ہو یاد ہے اے ایمانی غیرت میری ماما بھیڑا دھیان نال سنن او جڑی ترے میں کھلوتی آئی تو سالے سنگا دے کھڑے تو چپ کر باندھے ہو میں پریشان تھی وینا اے جڑی نمی شادی تھی آئی تے عورت بوئے دے بارو کھلوتی اے خوشی تو بہر کھلوتی آئی یا مجبوری تو اچھا کھوتا مجبوری ہے اندر سب پئی ہو بندہ کو نہیں مسئلہ شریعت دا سمجھ آ گیا تریمد گھر تو باہر اس ویلے قدم رکھے جروے کوئی مجبوری ہوئے واز سنن منجنا ہے مجبوری ہے کوئی دین دی گل بات سنن واسطے منجنا پے گئی ہے ہاں تریمت نو خوشی ہے غمی ہے بیماری ہے دکھ ہے ہسپتال منجنا پے گئی ہے فوتگی تے مجبوری ہے من سکدی ہے تے جڑیاں کلور بازاراں وچ ودیاں پھردیاں انہاں دی کیڑی مجبوری ہے کیوں ہن شرم آ گئی نے اے جڑیاں برکے لہا کے سر تے بوچھنے نہیں تے شاپنگ ودیاں کریں گے کلور بازار اج انہاں دی کیڑی مجبوری ہے ہاشے بے ناراض سی گئے میں بس کرے نا مولوی صاحب کوڑے مسئلے شروع کر رہی تھے مجبوری یہ ہے جو ساری گھتی ہوئی مول شاہی لوگوں پسند نہیں آتی ہاں اے تو کوئی کپڑا گھنا ہے میں آ بیٹھا
یہ جتی ہے میں آپ ایسا اسا کو ہے ڈرو ناراض نہ تھی بدے تو آپ لگی واہ بھائی واہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جی مسلمان بیوی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے ہی کا رمضان شریف دے روزے رکھے تے نمبر 3 عزت دی حفاظت کرے تے نمبر 4 اطاعت بالا خامدہ کھمنے میری ماں بھیڑا سنو خامدہ او کھمنے جرا شریعت دے مطابق ہوئے یہ میرا دوست ہے انہیں تو پردہ نہ کر آنکھ نہیں غیر محرم میں اس تو پردہ کرے سا او حکم خامدہ مرنا ہے جرا شریعت دے مطابق ہوئے خامدہ دے چل میرے نال فلانے دربار تے آتے کو زیارت کرا وقت نہ دی کیوں آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھ کے بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر چلے گئے حضرت فاطمہ گھر کوئی نہیں آپ انتظار کرن لگے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دیا پیاہن قال النبی صلی اللہ علیہ وسلم من این جیتے آپ نے فرمایا میری پیاری تھی کتھا گئیاں میں کیرے پاسے گئیاں میں بی بی فاطمہ مجبوری دسی جیسے حضرت نال میرے گوان ہی ایک بندہ فوت تھی گیا ہے اون دے وارثاں کو افسوس کرن واسطے گئیام تعزیت کرن گئیام آپ نے فرمایا میری بیٹی اے دس مرن والے بندے دی قبر دی زیارت کرن تناویں گئی جنت البقی کوئی پرے تا نہیں چند قدمہ دا پاندھائی بی بی فاطمہ کھن لگی نہیں ابا جان میں مرن والے دی قبر دی زیارت تے کوئی نم گئی میں کو توڑی حدیث پاک یاد ہے لان رسول اللہ صلی اللہ علیہ وسلم زائرات القبور جیریاں تریمتیاں قبرہ دی زیارتہ دے مہنین انت اللہ دی لانت نازل تھی دیئے میں قبر دی زیارت تے کوئی نم گئی میں تا فوت تھی منل دے گھر گئی ہیں مدے وارثہ دے کول تعزیت واسطے آپ نے فرمایا میری بیٹی فاطمہ پہلے لعنت والا مسئلہ سنی ودی آج دوجا مسئلہ سن گئے لو زرت قبرہا لم تریہی رائحت الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم کہ کر تو میری بیٹی حضرت فاطمہ مرن والے دی قبر دی زیارت گئی ہوں دی تینو جنت دی خوشبو سگھڑا بھی نصیب نہ تھی ویا او خامدہ کھمرہ جنہ شریعت دے مطابق ہوئے خامدہ کہ چل میرے نال فلانے دربار دیوان کے سکھ دے منیے نظر و نیاز دے منیے جانور اتھا دے منیے آنکھ نہ میں آپ آنیاں نہ تینو منجل دے میاں اتھا دیکھن نرازگی کرے نا خامد نو روکے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مرا رجلان علا کریا یہ مسئلے کو معمولی نہیں سمجھنا ڈنگر کوئی دے پین مٹھائیاں منی دیا پین چاول تے گا تقسیم تھی دیا پین غیر اللہ دی نظر و نیاز آلیاں آپ نے فرمایا پچھلیاں امتہ ویچ تو بندے پدے سیوے دے پین رستے چا ایک وستی دے کولو گدرے وستیاں نہ انہوں کو پکڑ کھتا آکھنا کہ نیون جنڈے دے ساڑھے دربار تے میلہ لگا کھڑوتا ہے تے میلی علی ریوہاراں ویچ جیرا پردیسی تو گدرے جتنے تک دربار دے نا دی کوئی سکھ نہ دے وے نظر نیاز سے منت منوتی نہ دے وے اسا خالی نے ونجن لے نے ہوں دے تو سا دربار دے نا دی کوئی شہدے ہو چاہ سب کو ونجن لے سو ایک بندہ کھن لگا لیسا اندی شیعون حدیث لفظ مہربانی کرو میں کو ونجن لے ہوں میرے کل کوئی شے نہیں خالی ہاتھا وسیلے اکھن لگے کوئی پرواہ نہیں قریب ولو زبابا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ہی کم مکھی چنپ مار کے دربار دینا تے دے جا اصد وہ کچھ ناکشوں ہی کم مکھی بھی تے مار کے دربار دینا دی نہ دیتی اصد وہ قتل کر چھوڑے سوں تارے ختم نبوت صلی اللہ علیہ وسلم فرمائیں دے وہ بندے مکھی نپی مکھی کے نیچے مکھی نپی
مار کے آکھن لگے دربار دے نا دی نظر و نیاز سے سکھے منت منوتی خلو سبیلہ حدیث پاک دے لگا وسیع علاقہ تو چلا بائیں تینوں کچھ نہ آدے او بندہ جان بچا کے نس کیا دوسرے بندے کو آکھنے تیرے کل کوئی شے نہیں تو بھی مکھی چنپ مار کے دے نا دی نظر و نیاز تے سکھ چلے تے کو بھی چھوڑ دے سو دوجا بندہ آکھن لگا جان دے ٹکڑے کروا دے سا ایک مکھی بھی اللہ تو بغیر کہنے نا دی منت منوتی نہ دے سا پتہ ہی بھی اسندنو قتل کر چھوڑے سو آکھن لگا جان قیمتی نہیں ایمان قیمتی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمانے قتل ہو بستی اللہ دے ٹوٹے کر چھوڑے جسم دے بخرے بخرے کر چھوڑے چیرا بندہ مکھی دے کے او دربار دے نا دی نظر و نیاز منت منوتی سکھ جان بچا کے نکل گیا ہے حضور صحیح فرمائے نا موت دا آمنی آس ہجری ماجر لے دی موت ہی دخل النار شرک دے موت ہی کیونکہ نظر و نیاز منت منوتی عبادت ہے عبادت اللہ تو بغیر دربار دی کر چھوڑی آس شرک دے موت ہی ہمیشہ وہاں جہنم داخل تھی گیا تے جیرے بندے جان دے ٹکڑے کروا چھوڑے ایک مکھی بھی اللہ تو بغیر کے دینا دی منت منوتی نہ دیتی شہید تھی من تو بعد داخل الجنہ جنت وارث بن گیا نماز دی پابندی ہک رمضان شریف دوروں سے دور عزت حفاظت رہ خامدہ کھملنا چار اے چار کام ترینت کرے چاہ جنت 8 دروازہ وچوں جس وچ مرثیاں دی داخل ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سونا تے چاندی والے خزانے اتنے قیمتی نہیں جتنا شکر کرنے والا دل ذکر کرنے والی زبان تے نیک بیوی سونے تے چاندی دے خزانہ نالوں قیمتی دولت ربنا تقبل منا رومین واسطے جی دعا کریں ہیڈ ماسٹر شبیر صاحب واسطے ہیڈ ماسٹر